ایک باپ نے اپنے پوتر دے کندھے تے میں ہاتھ رکھا ہے. ہاتھ رکھن دے بعد پوچھدا ہے او میرے پوترا دس یہ دنیا دا طاقتور انسان کیڑا ہے؟ پوتر آتا ہے ابا میں والی میں ہاتھ لہا کیتا ہے. ول پوچھے پوتر دس دنیا دا کمزور ترین انسان کیڑا ہے؟ تو پوتر آتا ہے اوئی میں. تب پیو حیران تھی ہے پوچھدا ہے بیٹا او کیویں؟ تو پوتر آتا ہے با جیولے تواڈا ہاتھ میرے کندھاں تے ہائی تے میں ایویں محسوس کیتا ہے جویں ساری دنیا دا طاقتور میں ہاں کہ میرے سر تے میرے کندھے تے میرے ماں پیو دا میرے والد دا ہاتھ ہے. جیلے تواڈا ہاتھ میرے مونڈھاں تو لتھا ہے میں کو ایویں لگا ہے کہ ہن ساری دنیا دا کمزور ترین انسان میں ہاں کہ میرے مونڈھاں تے میرے پیو دا ہاتھ کوئی نہیں. او میرے بھیراو دعا کیتی کرو اللہ سارے ماں پیو کو سلامت رکھ خوش رکھ. ماں پیو دا خالی ہاتھی سر تے ہووے تے انسان دا دل حوصلہ دل وڈا تھی ویندا ہے کہ اساں کچھ حصے او جنہاں دے سر تے ماں پیو دا سایہ نہیں ہوندا او دنیا دے دولت مند انسان بھی کنگال ہووے نے او ایویں محسوس کرے نے ساڈے کول کچھ گئے نے.